مولا علی فرماتے ہیں میرے دل جو خیال آیا عمر کھجور دا بڑا لطف آیا ہے کہتے ایک کھجور اور کھلایا جائے عمر فاروق فرماتے ہیں علی کی میں سوچ دے ہو مولا علی کہنے لگے عمر فاروق جی کھجور دا لطف بڑا آیا ایک کھجور اور دے دے آج عمر فاروق فرمان لگے مولا علی تیرا دی کملی والے دو دے دے میں بھی دو ہی دینی فرمائے بھائی منو ایک موضوع دیتا گیا کہ افضلیت حضرت سیدنا ابو بکر صدیق بیان کرنی ہے اور دوسرا موضوع دیتا گیا ہے کہ اہل بیت اور صحابہ دی محبت بیان کرنی ہے تو میں انشاءاللہ ان دونوں موضوعات چیدہ چند باتاں آپ احباب دے کچھ گزار کرنی ہیں نوجوان میں جدو دستے تھے آیا بے شمار ساریاں محبتاں دا اظہار کر رہے ہیں یقین کرو تسی جنیاں بھی محبتاں دے دیو میرے سین تے روزانہ پتہ نہیں کتنے کلے رضوی صاحب میں اکثر پوچھ دے ہوندے نے ماشاءاللہ محبت ناسی صاحب کنے کو کلے جمع ہو گئے ہیں تو میں کہنا کہ منو گھر والے دس دینے جی پورا ایک کمرہ کلیاں دا بھر گیا جی اگو کلے لے انہوں نے کمرہ نوا بنا دیو اتنے جمع ہو گئے ہیں ماشاءاللہ ساریاں محبتاں نے توڑیاں جنی میں روزانہ سمیٹتا رہنا تے اللہ تعالیٰ نے محبتاں دا تو انہوں بہترین جزائے خیر عطا فرمائے مگر تسی جدو محبتہ کرتے ہوندے ہو تو میں اپنے اندر کی سوچدا ہونا میں کہنا کہ دیدار کے قابل یہ کہاں میری نظر ہے یہ ان کی عنایت ہے کہ رخ ان کا ادھر ہے میں بڑا یاد ہے کہ گنبد خضرہ شریف دے سامنے بیٹھا سا اپنے بابا جی حضور تاجدار چورہ شریف دے قدمین آپ نے این افطاری دا وقت سی رمضان شریف دا ماہ مکرم تے گنبد خضرہ شریف وال منو اشارہ کر کے نا تے اچانک فرمان لگے آسی جان منو فرمان دے سن اکثر آسی جان میں عرض کی تھی جی حضور فرمان لگے پتر ایس سائیدہ وفادار بن کے رمی تو دنیا تیری روے گی کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہے تو میں نے فرمان لگے پتر جنہوں سائیں ویک چھڑنے نا انہوں سارے پہ ویک دینے دعا کریا کرو سائیں ویک چھڑنے یہ سائیں ویک چھڑنے وہ کسے نے بابا جی اکثر میں نے ایک جملہ فرمان دے ہوندے سن آپ فرما دے سن کہ بیٹا بابا گرو نانک نے آکھیا سی کہ سائیں تیری روٹ سے میرا آدر کرے نہ کو سائیں تیری روٹ سے میرا آدر کرے نہ کو در در کرے سہیلیاں میں مڑ مڑ ویکھاں تو زندہ بات کیا بات کیا بات کیا بات انہیں ماننا ماشاءاللہ سارے بولو سارے بولو آمین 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 یہ جڑے نعرے لگ گئے نا تو یہ مطلب وہ اپنے بابے دے وہ اپنے بابے دے وہ اپنے بابے دے لگانا شروع پتہ کیوں وجہ ہے کیا جاندہ کہ من احبا شیئن اکثر ذکر ہوں جنہوں جدن نال پیار ہوئے نا او دا کثرت نہ ذکر کرتا ہے یا وہ کہندہ ہے کہ میں ذکر کرنا لوگ سننا یا لوگ کرن تے میں سنا میاں صاحب فرماتے نے جو کسے دا عاشق ہوئے گلوں سے دی کردہ سو مکر بہانے پاکے مرنے او دے مردہ تو عشق دا قانون ہی ہے کہ جتنا محبت ہوئے او دا ذکر بھی بہتا کری دے تو اسی سارے اس محبت دی زنجیر جو بندے ہوئے ہیں جڑی سانو مصطفیٰ کریم دی بارگاہ لے کے جان دی ہے دیکھو نا رات تقریباً 3:30 ہو گئے 35 منٹ ہو گئے تقریباً 3 بج کے سردیاں دی رات ہے تسی ٹھنڈی زمین تے بیٹھے ہو ساری رات بیٹھے رہے ہو ہون بھی میں آخر تک دیکھنا توڑا ذوق اس طرح جو میں محبت ہونے شروع ہوئی ہے تسی فیس بک چھوڑ کے آئیو واٹس ایپ چھوڑ کے آئیو ٹک ٹاک چھوڑ کے آئیو یوٹیوب چھوڑ کے آئیو فلمہ ڈرامے ماں باپ بیوی بچے کاروبار نیند قربان کیتی صبح کمہ تے بھی جانا ہوئے گا دیگر بھی سارے کم کاج دنیا داری نالے تسی ساریاں قربانیاں دے کے سفر دیاں صعوبتاں برداشت کر کے نرم تے گرم بستر چھوڑ کے نیند قربان کر کے پیسے خرچ کر کے پیٹرول خرچ کر کے انہیاں قربانیاں دے کے آئیو وجہ کی ہے رضوی صاحب یقینی طور تے او سکون تو انو او ساری چیزاں چا نہیں ملیا جڑا تسی ذکر مصطفیٰ چا لینا آئے ہو او سکون تو انو ساری چیزاں چا نہیں ملیا تو ہنو پتہ ہے کہ سکون ایتھے ملا گوشت والی دکان تے جائیے نا تے آکھیے منو 2 میٹر کپڑا دے دیو ملے گا تے جے کپڑے والی دکان تے آکھو منو 2 کلو گوشت تول دیو ملے گا نہیں
گوشت والی دکان تو گوشت ملے گا، کپڑے والی دکان تو کپڑا ہی ملے گا۔ جے تسی فیس بک چ سکون ڈھونڈو گے تو اس دکان چ تے رب نے رکھیا ہی نہیں، جے تسی واٹس ایپ تے سکون ڈھونڈو گے اس دکان چ تے رب نے رکھیا ہی نہیں، جے تسی دنیا داری دے سارے نظام دے اندر تسی سکون ڈھونڈو گے نہیں ملے گا، پارک چ جاؤ گے فلماں ڈرامے دیکھو گے سکون نہیں ملے گا، کیوں؟ کیونکہ اس دکان چ سودا ہے ہی نہیں۔ اس سودا کیڑی دکان تے وے؟ فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب، اللہ نے سکون دا سودا ہی اپنے ذکر دی دکان چ رکھیا ہے۔ تسی یقین کرو بالکل ٹھیک دکان تے آئے ہو، بالکل ٹھیک دکان تے آئے ہو، جتھوں سکون ملدا نا تسی اوتھے دکان تے آئے ہو۔ تے جاگے کیوں ہو؟ گھر چ ایک ضدی بچہ ہوئے نا، ایک ضدی بچہ ہوئے تے ماں لے آ کے کہندی آسی صاحب پیر صاحب حضرت جی انہوں دم کر دیو، یہ بڑی ضد کردا ہے، نہ یہ سوندا ہے تے نہ سون دیندا ہے۔ معلوم ہو گیا کہ ضدی بچہ گھر وچ ہوئے تے نہ سوندا ہے تے نہ سون دیندا ہے۔ صوفیاء فرماندے نے عشق بھی ضدی بچے دی طرح ہوندا ہے، یہ آ جائے نا تے نہ سوندا ہے تے نہ سون دیندا ہے۔ عشق رسول ہے جنہیں تہانوں جگا کے رکھے، آؤ سکون ہے جڑا تسی اتھے لین آئیو جڑا ذکر مصطفیٰ چ ملدا ہے۔ اللہ کرے انتظامیہ دی اللہ اس کاوش نو قبول کر کے مہران صاحب تہاڈی سی ٹیم نو اللہ آباد رکھے، عبدالآباد تک آباد رکھے۔ میں کہاں گا میں حلیمہ دے ویڑے دا صدقہ ہے، ویڑے ہمیشہ رہن آباد تے ایتھے ہوندا رہے میلاد۔ قرآن مجید فرقان حمیدی بڑی معروف ہے تے مبارکہ پڑھی، رب تعالیٰ نے ارشاد فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، فرمایا جڑا اللہ کے دے رسول دی اطاعت کرے، فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ، اللہ فرماتا ہے میں انہوں انعام دیواں گا جڑا اللہ کے دے رسول دی اطاعت کرے۔ یا اللہ انعام کی دے گا؟ اللہ فرماتا ہے جڑا رسول دی تے اللہ دی اطاعت کرے انہوں انعام وچ میں انہاں لوگاں دا ساتھ دیواں گا جنہاں تے میں اپنی نعمتاں نازل کیتیاں۔ عرض کیتی یا اللہ کون لوگ نے جنہاں تے تو اپنا انعام کیتا تے اپنی نعمتاں نازل کیتیاں؟ اللہ نے فرمایا چار گروہ نے، وہ چار طرح دے لوگ نے، وہ چاروں کیڑے نے؟ اللہ نے فرمایا من النبیین، پہلے نبیاں دا گروہ، والصدیقین فرمایا دوسرا صدیقاں تے سچیاں دا گروہ، والشہداء فرمایا تیسرا شہیداں دا گروہ، والصالحین چوتھا ولیاں دا گروہ۔ آخر تے اللہ نے انہاں دا تعارف کرایا چواں دا تے فرمایا وحسن اولئک رفیقا، فرمایا ایک کیا ہی چنگے یار نے۔ کسی سفید داڑھی والے بابے کو بیٹھ کے پوچھا جب بابا جی میں یار بنانا ہے تے ذرا مینوں دسو اچھے یار دی نشانی کی ہوتی ہے، میں کنوں یار بناواں؟ تے بابا جی فرمان کے بیٹا میری زندگی دا تجربہ ہے یار او ہوندا جڑا اوکھے ویلے کم آ جائے۔ میں فیصل آباد ہی بیٹھا نا، کوئی بات نہیں آ رہی تھوڑی، جنہیں تانوں گنتی آندی ہے نا انہیں مینوں شعر آندے نے الحمدللہ، قرآن مینوں سارا ہوندا ہے تے حدیثاں جنہیں آنکھوں میں سنا دینا، سیرت طیبات جس بابے دا ذکر آنکھوں میں شروع کر دینا۔ مگر میں تمہیدی الفاظ جب بول رہا تقریرہ مینوں بڑی آندیاں لچھے دار جنہیں آنکھوں سارا دن تسی سن دے رہندے ہو۔ میں رات اس ویلے صرف تقریر کر کے نہیں جانا، میں تانوں کو پیغام بھی دے کے جانا ہے نا، خالی تے نہیں نہ جانا ساری رات بیٹھے رہے ہو۔ نالے میرے بابا جی فرماتے ہیں سخی دے بوئے تو منگتا خالی ٹر جاوے، منگتے دا نہیں بگڑدا، سخی دے بوئے نو لاج لگ جاندی ہے۔ تے اسی تے شام دے آکے سخیاں دے بوئے بیٹھے ہیں تے خالی تے نہیں نہ اسا جانا بھائی، کچھ لے کے جانا ہے نا، اس واسطے میں تانوں خالی نہیں بھیجنا چاہتا، میں چاہنا سخی دے بوئے آیا کچھ لے کے جائیے تاکہ آئندہ زندگی وچ ساڈے عمل کم آ جائے۔ ہن انی اونچی سبحان اللہ فرماؤ مدینے آواز جاوے، یہ تے فیصلہ آباد باہر نکلی، میں کہ مدینے آواز جاوے۔ اب ایک بلا ہاتھ کنے نہیں چکیا، نال دا بیلی چک کے جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ۔ تسی صحیح نہیں بول رہے، اسٹیج والے ہو تسے سنے شام دے نہیں بولے، یہ ذرا بول کے دوسو بلا کیویں ذکر محبوب سارے دا سانجا، سارے بولو سبحان اللہ۔ اج گلا خراب ہو جو صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا تے آکھی راتی نبی پاک دا یاراں دا ذکر ہوندا سی، میں سبحان اللہ کہندا رہیا۔ اج اچا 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 بولو سبحان اللہ۔ یا اللہ جڑا اچا جا سبحان اللہ فرمائے آمین آکھو بھائی سٹیج والے، یا اللہ جڑا اچا سبحان اللہ آکھے اس رمضان شریف وچ پورا ٹبر عمرہ کر کے آوے۔ ہن جڑا اس تو اچا بولے یا اللہ اس سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے۔ ہن جڑا اس تو اچا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے۔ تیرا کی جاندا جڑا اس تو اچا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔
ماشاءاللہ بھائی ماشاءاللہ ہن کام ایتھے رکھیا جائے پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ اور میں ڈاکٹر غلام مصطفیٰ صاحب بھائی میران جی میں ایک دن تقریر کر رہا تھے میں کہا جنہیں جنت جانا نا سارے ہاتھ کھڑے کر لو وہ سارے ہاتھ کھڑے کر لے میرے سامنے ایک نوجوان بیٹھا تو ہاتھ نہ کھڑا کرے میں کہا بیٹا تو جنت نہیں جانا کہہ لگا آسی صاحب امی نے آکھا سی پتر معافا تو سیدھا گھر ہی آویں کئی بیلی اس دکھ تو بھی ہاتھ نہیں کھڑے کر دے میں کدھر فوت ہی نہ ہو جاواں میں نے 23 سال گزر کے خطابت کر دیا میں 23 سالاں چ بندہ سبحان اللہ کہندا مردہ نہیں دیکھیا ہے ودی نو 27 خیر ہوندیاں ہاتھ چوک کے بولو سبحان اللہ مینوں پتہ لگے میں سرکار دے جوندے جاگدے نوکراں وچ بیٹھا ہور اونچا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا اللہ نے فرمایا نبی بھی بڑے چنگے یار نے صدیق بھی بڑے چنگے یار نے فرمایا شہید بھی چنگے یار نے ولی بھی چنگے یار نے عرض کی تھی اللہ کنے کو چنگے یار نے حضورت فرماتے نے چنگا یار ہی ہویا ہے جیڑا اوکھے ویلے کم آ جائے اللہ فرماتے نبی صدیق شہید ولی چنگے یار نے یا اللہ کنے کو چنگے یار نے فرما دنیا دا یار بڑا بھی چنگا ہوے کہندا میں قبر دیا کندا تک یاری نبھا کے بکھاواں گا دنیا دا یار قبر تک یاری نہ باندھے فرمایا یاری میرے یاراں نال لال ہے جتھے دنیا دے یار دی یاری مک جاندی ہے اگے میرے یاراں دی یاری شروع ہو جاندی اللہ فرماتا جتھے تیرے یاراں دی یاری مک جاندی ہے اگے میرے یاراں دی یاری شروع ہو جاندی ایڈے چنگے یار نے اوکھا ویلا دنیا تے آ جائے قبر چ آ جائے حشر چ آ جائے اللہ فرماتا یاری میرے یاراں نال لا لے انہاں دی یاری کم آنی ہے وحسنا اولئک رفیقا میرا دل کردا ہے ترجمہ پیر باہو کل کروا کے دیواں اب تسی نہیں بولے نہیں تے کروا میں دینا سی اور اونچا بولو سبحان اللہ ہاتھ چوکے بولو میں نے پتہ لگے جوندے جاگ دے نبی پاک دے نوکرہ چاہیا اسٹیج والے تھوڑا میرا حوصلہ بتاؤ میں نے لگے میں اپنے جی کھلوتا عارفان دے سلطان نے فرمایا نال کو سنگی اس سنگے نہ کریے کلن لاج نہ لائیے تمہیں کبھی تربوز نہیں پھیر دے پاویں توڑ مکیل جائیے کعبہ دے پتر کدے ہنس نہیں پھیر دے پاویں موتیاں چوگے چرائیے کھارے خون کدے مٹھے نہیں تھی دے باہو پاویں سیب نہ کھڑ پائیے سبحان اللہ او بولے جڑا نبی دے یاراں دا یار بھائی عشق دا قانون ہے یار دا یار بھی یار ہوندا یار دا یار بھی یار ہوندا جڑا نبی دے یاراں دا یار اونچا بولے سبحان اللہ ایک ہاتھ نبی دی آل دے نا تے ایک ہاتھ نبی دے یاراں دے نا تے کھڑا کر کے اونچا بولو سبحان اللہ اسی کنے خوشبختہ سننی اسی کتنے خوشبختہ کہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے کندیاں تے میرے نبی شب ہجرت بیٹھے تے مولا علی فتح مکہ دے دن نبی دے کندیاں تے بیٹھے مہران صاحب جیڑا نبی دے موڑیاں تے بیٹھا سننی ہو دے بھی غلام نے جی دے موڑیاں تے نبی بیٹھا سی ہو دے بھی غلام آوے کو سننی کڈے خوشبخت
اسی ہر نسبت رسول دا ادب کرنے والے اور یار اسی تو سبزی نو بھی کدو شریف کہنے ہاں جڑی ساڑے ماہی نو پسند آ جاوے اسی تو انہاں درختاں دیاں چھاواں دا جا کے مدینے ادب کر کے انہاں جنہاں درختاں دیاں چھاواں تھلے ساڑا ماہی آرام کر کے گزر جاوے اج میں تو انہوں اہل بیت اور صحابہ کے باردہ میں یار محبت سناما لگا یار وہ ہوندہ ہے ڈاکٹر صاحب جڑا اوکھے ویلے کم آ جائے یار کیویں دا بنانا چاہیے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے چنگے بندے دے نہیں بولے سبحان اللہ چنگے بندے دی صحبت یارو جویں دکان اتاراں سودا پھاویں خرید نہ کریے بھلے آن ہزاراں اے میں خوشبو لگائی ہے نا اے جڑے 5-7-10 بندے میرے ارد گرد بیٹھے ہون گے یقین نہ انہاں نو خوشبو جاندی ہوے گی ہے نا خوشبو دا کم ہی ہے کہ سارے نو آوے ہے نا او دا کمال ہی ہے میاں صاحب فرماتے نے چنگے بندے دی صحبت یارو جویں دکان اتاراں فرماتے نے جویں عطر والے دی دکان ہوندی نا عطر والے دی دکان آپ فرماتے نے چنگے بندے دی یاری بھی انج ہوندی ہے جو عطر دی دکان فرماتے نے عطر نہ بھی خریدو دکان چ جا کے بیٹھ جاؤ تے خوشبو تے آ ہی جاندی ہے خوشبو دا فائدہ تے یہ ہے نا کہ وہ آوے تے فرماتے نے چنگے بندے دی صحبت یارو جویں دکان اتاراں سودا پاویں خرید نہ کریے ہولے اون ہزاراں تے میاں صاحب فرماتے نے برے بندے دی صحبت یارو جویں دکان لوہاراں کپڑے پاویں کنج بئیے چنگاں پین ہزاراں فرماتے نے برے بندے دی بھی یاری دا آئی حال ہے کہ جی میں تسی دکان لوہار والے تے بیٹھ جاؤ تے آپ فرماتے نے دی پٹھی دے کول بیٹھ جاؤ وہ جدو لوئے اس طرح کر کے تیرے ہتھوڑی نال مارے گا نا فرماتے نے جنہیں مرضی کپڑے بچا کے رکھیں کوئی نہ کوئی چنگیاڑی تیرے وجود تے پہ کے تیرے کپڑے خراب ضرور کرے گی نہیں سمجھے آسان کرا مولانا روم فرماتے نے عورتاں چ بویں گا تے تیرے چ عورتاں والیاں حرکتاں آ جان گیاں بچیاں چ بیٹھے گا بچیاں والیاں حرکتاں کرنی شروع ہو جائیں گا جوانہ چ بیٹھے گا تے جوانہ والیاں حرکتاں کریں گا بزدل لوگاں چ بیٹھے گا بزدل ہو جائیں گا طاقتور لوگاں چ بیٹھے گا طاقتور ہو جائیں گا نیک چ بیٹھے گا نیک ہو جائیں گا بریاں چ بیٹھے گا بریاں ورگا ہو جائیں گا فرماتے نے ولیاں چ بیٹھے گا ولی بن جائے گا آپ فرماتے نے جس طرح دے بندے کل بیٹھے گا نا تیری تو او دے تی صحبت دا اثر ہو جائے گا صحبت تالے تورا تالے کند صحبت صالح تورا صالح کند چنگیاں دی صحبت چنگا کر دیں دیئے بریاں دی صحبت برا کر دیں دیئے مثال دے کے فرماتے نے مولانا روح فرماتے نے ایک شیر نے بکریاں دے ریبڑ تے بکریاں دے اجڑ تے حملہ کیتا انہاں بکریاں چ ایک چھوٹا جا شیر بھی سی وہ بھی اونجی دوڑیا جی میں بکریاں دوڑیاں شیر نے بکریاں نو تے چھوڑ دیتا اس شیر نو پکڑ کے تے انہیں پوچھیا میں آیا تے ساریاں بکریاں دوڑیاں تو ڈر کے کیوں دوڑیا ہے انہیں آکھا جی میں بھی بکریاں انہیں آکھا چلیا تو شیر ہے انہیں آکھا میں بکریاں میں بچپن تو بکریاں نہ رہنا میں دودھ بھی بکری دا پیتا ہے میں ہے ہی بکری شیر سمجھ گیا کہ بکریاں نہ رہ کے اے بھی بکری بن گیا یہ ہے شیر شیر انہوں پکڑ کے تے دریا دے کنارے لے گیا دریا دے پانی میں انہوں آکھا ذرا جھاتی مار انہیں جھاتی ماری تے او بھی شیر تے او بھی شیر انہوں پھر پتہ لگا میں تے شیر ہاں پتہ لگیا کہ شیر بکریاں چ جا کے رل جاوے تے او بھی بکری بن جاتا ہے اس واسطے اللہ والے فرماتے نے جھلیا تو بیٹھے ہی نیکاں چکر تو بے ہی نیکاں ویچے تاکہ
تو بھی نیک ہو جائے، تیرے تے نیکاں دی صحبت دا اثر ہو جائے، بزدل لوگاں چ نہ بیٹھ، عورتاں کول کدے مشورے نہ لائے، بچیاں وچ نہ بیٹھ، سیانیاں تے بزرگاں کول مشورے لائے، سیانیاں نال مشورے کر، اللہ والے کول بیٹھے گا، شرابیاں چ بیٹھے گا، شراب نام ہی پیوے گا تے گزرن والا آکھے گا اب ہی شرابی ہے، تے اللہ والے چ بیٹھے گا نا، اللہ والا نام بھی ہویا تو لوگ آکھن گے اللہ والا ہی ہے۔ تو پتہ لگ گیا کہ یاری دا رنگ چڑھ جاتا ہے۔ تو یاری چنگے بنا، جے تو سگریٹ پین والا تے چرس پین والا یار بناوے گا، تینوں چرس تے لگاوے گا نا، تے جے نمازی یار بنا لیں بھائی، جے تو یار ہی نمازی بنا لے تے تینوں نمازی بناوے گا نا، وہ پھر اذان ہوئے گی، تینوں آکھے گا چل اٹھ آپ وضو کرتے چل نماز پڑھن چلیے، وہ پھر جڑا چنگا یار ہوئے گا نا، وہ تیرا رخ مدینے وال کر دے گا۔ یاد رکھو میری ملت دے نوجوانوں، عادت درخت دی ٹہنی دی طرح ہوندی ہے، جدو درخت دی ٹہنی پیدا ہوندی ہے نا، انہوں جدر موڑی ہے نا، ساری زندگی وہ ٹہنی ادھر ہی موڑی رہندی ہے، تے جدو موٹا جے ٹہن بن جائے پھر وہ ٹوٹ دے جاندہ ہے مگر مڑتا نہیں۔ عادت بھی درخت دی ٹہنی دی ہوندی، اے جدو عادت کوئی پین لگے نا تے او دا رخی مدینے وال موڑ دیا کرو، تیری عادتیں چنگیاں ہو جاؤں۔ تو لہذا انہاں محافل وچ آیا کرو تاکہ کوئی نہ کوئی سبق لے کے جاؤ، چنگیاں نال یاری رکھو تاکہ تسی بھی چنگے جے بن جاؤ، دوستاں نال یاری رکھیا کرو اچھیاں نال تاکہ تسی نیک ہو جاؤ۔ وحسن اولئک رفیقا، اللہ فرماتا ہے یاری رکھنی ہے نبیاں تے صدیقاں تے شہیداں تے ولیاں نال یاری بنا۔ آج جڑے کہندے نا بابے تے شے ہی کوئی نہیں، کدے کدے تسی بھی پوچھا کرو تو کی شے ہے؟ اللہ دے قرآن جو فرماتا والصالحین وحسن اولئک رفیقا، اللہ فرماتا جڑے میرے ولی نے بڑے چنگے یار نے، دنیا چ بھی کام ہوندے نے، قبر چ بھی کام ہوندے نے تے حشر چ بھی کام ہوندے نے۔ ایتھے سبحان اللہ کہنی سی تے میں تے تینوں انہاں دا ذکر سناواں لگا جڑے نبی دے یار نے۔ اللہ نے قرآن چ انہاں دے بارے فرمایا والذین معہ، او جڑے نبی دے نال نے، نال نے، آ جڑا نال نے، نال دی گل سنا دے میں، نال نے بغداد وچ ایک کوٹھی دا سودا ہو رہا بغداد شہر وچ، پوچھا کوٹھی کنے دیے؟ آکھیا 1 لکھ دینار دی، تے کوٹھی دے نال ہی ایک ککھاں دی کلی پی وکدی، پوچھا جی او دا کی ریٹ ہے؟ آکھیا 2 لکھ دینار۔ آکھیا کوٹھی لکھ دی تے کلی 2 لکھ دی؟ آکھیا کوٹھی دا گوانڈ بڑا پیڑا ہے تے کلی دا گوانڈ حضرت امام ابو حنیفہ ہے۔ او بولیا جے سبحان اللہ، کوٹھی دا گوانڈ پیڑا ہے، کلی دا گوانڈ امام ابو حنیفہ ہے، اپنے گوانڈ دی وجہ تو کلی دا مول زیادہ ہے کیونکہ دا گوانڈ بڑا نیک ہے، گوانڈ بڑا چنگا ہے، اور جیدہ گوانڈ ابو حنیفہ ہوئے او دی کلی دا مول باد جاندہ ہے، تے جڑا صدیق گنبد خضرا چ محمد عربی دے نال لٹیا ہوئے، جیدہ گوانڈ ہی کملی والا ہوئے، جیدہ گوانڈ ہی کملی والا ہوئے۔ قرآن نے بھی انہوں نبی دے بار صدیق دا نمبر رکھیا، والنبیین والصدیقین، فرمایا نبیان دے بار صدیقان دا مقام ہے، صدیقان دا مقام ہے۔ افضلیت ابو بکر عرض کر کے پھر تو میں انہاں دی یاریاں سناواں، نبی پاک دی آل تے اصحاب دی یاریاں سناواں۔ گرامی قدر حضرات، اتواڈے فیصل آباد ایک بہت بڑے خطیب گزرے نے، حضرت علامہ پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ۔ آپ اپنی تقریر چ فرماندے ہوندے سن کہ آپ فرماندے نے میں ایک دن ٹرین سے سفر کر رہا تے ٹکٹ لینا بھول گیا۔ آپ فرماندے جدو ٹرین ٹری نہ تے او ٹکٹ چیک کرنے واسطے آیا تے مینوں خیال آیا میں تے ٹکٹ نہیں لیا، یا تے مینوں ٹرین تو اتار دے گا، یا تے مینوں 11 گنا جرمانہ کرے گا، تے یا اگلے سٹیشن تے اتار کے تے گرفتار کرے گا۔ آپ فرماندے نے میں گھبرا کے اس طرح کر کے ٹرین دے ڈبے چ جھاتی ماری نا، او سامنے بڑا سونا جا بابا بیٹھا، تے بابا کون ہے؟ تاجدار چورا شریف، پر صغیر دیاں 72 گدیاں دا پیر، زہد الانبیاء، میرے بابا جی تاجدار چورا شریف دے دادا جان حضرت قطب العالمین حضرت پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ بیٹھے تے نال آپ دا خادم بیٹھا، چیک کرا کے کہندا مولوی جی ٹکٹ، تے پیر افتخار الحسن شاہ زیدی فیصل آبادی کہندے نے میں چیک کر لو، اشارہ کر کے آکھیا میں اونا نالا، تسی بولے ہی نہیں سبحان اللہ یار، انہیں کیا آکھیا میں، اچھا جڑا کسے نال ہے اکھ دا اشارہ کر کے آکھے ذرا ہاتھ نال، میں اونا نالا، میں اونا نالا، تے جڑا ہو جے اونا دے نال، اللہ فرماتا یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معہ، اللہ فرماتا جڑے قیامت نو نبی نہ لاؤن نے اساں تے انہاں نو کچھ نہیں کہنا۔
او جنہ نال آنے نے والذین آمنوا معہ اللہ فرماتا جنہ یار نال آنے نے اساں انہوں دکھ نہیں آنے نے اساں انہوں کچھ نہیں کہنا جنہ نبی دے نال آنے انہوں آکھا جی میں انہوں نالا چیک کر جا کے بابا جنہوں کہندہ ٹکٹ آپ بندے 200 تے ٹکٹ آپ نے 3 چیک کر آئیاں چیک کرتے ٹکٹ چیک کر کے چلا گیا پیر افتخار الحسن شاہ زیادی فرماتے ہیں میں اٹھ کے بابا جی کل چلا گیا تے میں آکھیا بندے تسی 2 تے ٹکٹاں 3 کیوں لئیاں مسکرا کے فرماتے ہیں میں نے پتا سی کو بغیر ٹکٹا بھی آئی جاتا ہے کو بغیر ٹکٹا بھی آئی جاندہ فرماتے ہیں میں دنیا دیا کہ میں انہوں نالا انہوں نالا انہوں منو بچا لیا نوجوانہ فیصلہ باندھ رہنے والو آج میں اسی محفظ سے کٹھے آیا اجی ایسا کٹھے آیا کہ معاشر دے میدان سے جنت والا جانا ہے فرشتیاں نے پوچھنا گناہگاروں کدھر آ رہے ہو اسی صدیق اکبر والی اشارہ کر کے کہنا ہے اسی انہوں نالا صدیق نے محمد والی اشارہ کر کے کہنا قرآن پڑھ کے بیخ لو میں انہوں نالا انہوں قرآن نے فرمایا کہ نبی دے نالے والذین ماہو اللہ نے قرآن نے جو فرمایا او جڑا نبی دے نالے وہ اینا نبی دے نالے بچپن چ بھی نبی دے نالے جوانی چ بھی نبی دے نالے بڑے پچ بھی نبی دے نالے مکے چ بھی نبی دے نالے مدینے چ بھی نبی دے نالے غار چ بھی نبی دے نالے بازار چ بھی نبی دے نالے مزار چ بھی نبی دے نالے انج کما انج تے محمد دا سایہ کوئی نہیں پر جڑا ساری زندگی سایہ بن کے نال رہا انہوں ابو بکر صدیق آ زندہ بات میں تو افضلیت دی گل سنا پینڈو آ گیا میرے نبی کو توجہ ہے نہیں بولے سبحان اللہ یا اللہ جڑا اچھا جا سبحان اللہ بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہاتھ چوکے سنے سٹیج والے جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے یا اللہ جڑا اس تو اچھا سبحان اللہ فرمائے انہی دیر نیند ہی نہ آوے جب تک محمد یا ربی تے درود و سلام نہ پڑھ لیا کرے بابا جی پینڈو آ گیا میرے نبی کھولتے ادھر کلنا اونٹ دا بچہ سی چھوٹا جا پینڈو جدو مل کے نبی پاک نو ٹورن لگا تے نبی پاک فرماتے نے اے اونٹ ویچنا ہی کہنے لگا خرید لو نبی پاک نے فرمایا کتنے پیسے انہیں آکھا جی اتنے پیسے دے دیو اونٹ رکھ لو نبی پاک نے فرمایا اونٹ چھوڑ جاؤ تے پیسے کل آ کے لے جایا جے پینڈو جدو اونٹ چھوڑ کے ٹوریانا تے بار مولا کائنات صدر بدو ولایت اسد اللہ الغالب حضرت مولا علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ مل پہ لنگر کیوں تقسیم کرنے لگ پیو جیتے تقریر شروع ہوئی سی لنگر والے نے منع کرو جی مہران صاحب اجے نہ شروع کراؤ نا سارے دی توجہ ادھر ہو جائے گی بھائی تقریر دا نظام ڈسٹرب نہ کرو لنگری جننے نے باہر چلے جاؤ اجے تھوڑی مہربانی بھائی اجے تے تقریر شروع ہوئی ہے سونے آمین توجہ بھائی میرے بال اور پینڈو باہر نکلے تھے اگر مولا علی آنے مولا علی انہوں نے پھڑ کے نہ تے سینے لا کے پیار کر کے فرمایا کدھر آئے سو کہنے لگا نبی پاک دی زیارت کرنا آیا سا تے میں چلے ہاں مولا علی فرماندے نے پھر کہنے لگا کل پھر ہونا فرمایا کدھر تیرا تے پنڈ بڑی دور تے کل کیوں ہونا اج بھی آئیو انہیں آکھیا اصلے چونہ نبی پاک نے اونٹ رکھ لیا نا تے حضور نے فرمایا پیسے کل آ کے لے جائیو تے حضرت مولا علی انہوں پھڑ کے تے مدینے دن تھڑے تے بیٹھ گئے تے آپ فرمان لگے ہے تو میرا یار ہے پر تو بڑا ہی سادہ ہے انہیں آکھیا مولا علی کی ہویا مولا علی نے فرمایا تو کل انہیں سفر کر کے آنا ہے تے نبی پاک نے آکھیا کل پیسے لے جائیں تے یہ تو کل آیا تے نبی پاک دنیا تو پردہ کر گئے یا کل ملاقات نہ ہوئی تے تیرے پیسے دا کی بنے گا وہ سوچی پہ گیا پنڈو کہنے لگا مولا علی کی کرا آپ نے فرمایا واپس جاتے نبی پاک نے پوچھ کیا یا رسول اللہ یہ کل میں آیا تے تسی نہ ملے تے میرے پیسے دا کی بنے گا وہ ایڈا سادہ واپس آ گیا آکے مسجد نبی دی چوکڑ پکڑ کے کہنے لگا یا رسول اللہ میں کل بڑی دور ہونا ہے تے جے کل تسی دنیا تو پردہ کر گئے دنیا تو ہی چلے گئے تے میرے پیسے تے مر گئے ان تو سے سبحان اللہ کہنی ہے نبی پاک دے کول ابو بکر صدیق بیٹھے میری سرکار نے کندھے تے ہاتھ رکھ کے فرمایا کل میں نہ ملا تے میرے ابو بکر کو لے جاؤ اور پینڈو بڑا راضی راضی باہر نکلا مولا علی تھڑے تے بیٹھے آ کے قریب بیٹھ کے کہنے لگا گل پکی ہو گئی نبی پاک فیصلہ کر دیتا ہے حضور فرماتے ہیں کل میں نہ ملا تے میرے ابو بکر کو لے جائیں مولا علی فرماتے ہیں تو ہی نہ
سادہ ہی ہے پنڈ. انہیں آکھیا جی ہویا کہ آپ نے فرمایا تو سادہ ہی ہے پنڈو ہی ہے یار. انہیں آکھیا جی ہویا کہ آپ نے فرمایا پھر جاتے پوچھ کے یا رسول اللہ جے کل ابو بکر بھی نہ ملے تو میرے پیسے اندہ کی بنے گا. وہ پھر آ گیا آکے پھر مسجد نبی دی چوکٹ پکڑ کے نہ دروازے دی کہہ لگا یا رسول اللہ نہ کل پھر آنا ہے تے جے ابو بکر بھی نہ ملے تے میرے تے پیسے مر گئے. مسکرا کے سید عالم نے فرمایا کیویں مر گئے جے کل ابو بکر نہ ملیا تے میرے عمر کو لے جاویں. اینی اونچی سبحان اللہ فرماؤ مدینہ طیبہ تک آواز جاوے. پینڈو پھر آیا تے مولا علی نے فرمایا ہاں جی کی بنے آکھے ہون تے گل پکی ہوگی نا نبی پاک نے فرمایا ابو بکر نہ ملے تے عمر کو لے جائیں. مولا علی فرماتے نے تم ہی نہ. انہیں کہا جی ہون کی فرمایا پھر جا. پھر پوچھ کے یا رسول اللہ جے کل بھی آیا تے عمر نہ ملے تے پیسے ادا کی بنے گا. کتاب الفتن چ حدیث پاک ہے. او پینڈو پھر آ گیا پھر آ کے کہنے لگا یا رسول اللہ جے کل عمر بھی نہ ملے. میرے نبی مسکرا کے فرما پھر انج کریں جے عمر نہ ملے تے میرے عثمان غنی کو لے جاوے. ان فیصلہ بات ہے نوجوانوں پینڈو پہ سمجھدا گل میرے پیسے دی چل رہی پر او بھی علی سی. علی نے امت نے دسنا سی افضلیت ابو بکر کی ہے تے عمر کی ہے تے عثمان کی ہے تے علی کی ہے. انہیں دسنا سی مولا علی المرتضی شیر خدا حیدر کرار مشکل کشا نے امت دا اختلاف مکانا سی کہ علی 10 جن علی دا نمبر کنوائے تے ابو بکر دا نمبر کنوائے. آج جڑے رولا پہندے نے دما دم مست کلندر تے علی دا پہلا ہی نمبر. اوہ علی نو بہتا پتہ ہے کہ تینوں بہتا پتہ ہے نبی نو بہتا پتہ ہے کہ تینوں بہتا پتہ ہے. ساڈا عقیدہ کسے قوال نے سٹتے نہیں نہ کرنا. ساڈا عقیدہ تے قرآن حدیث نے دسنا نا. مولا علی کو لا کے بہن لگا جی ہن تے گل بالکل کلیئر ہوگی. نبی پاک نے فرمایا جے کل عمر نہ ملے تے میرے عثمان کو لے جائیں. مولا علی فرماتے نے تو بھی تسی سبحان اللہ گھر جا کے بولیا جائے. ہاتھ نہ چکے مت کدھرے کو شہید نہ ہو جائے. اور حولا بولو بار آواز نہیں جانی چاہیے. تو انو کدھر نظر نہ لگ جائے میری لنگر کھانا لی قوم. اجے تے میرا خیال لکشنہ والا لنگر ہی نہیں عظم ہویا توڑا. اگو ماشاءاللہ ملا شریف دا بھی آ گیا. جیڑا نبی پاک دے صدقیاں تے پالدا او بولے سبحان اللہ. جدو امی نے دسیا کہ پترا تو تے پلیا ہی حضور دے لنگر تے او سنی ماں دا بچہ بولے سبحان اللہ. مولا علی فرما لگے پھر جا کے پوچھ کملی والے جے کل عثمان بھی نہ ملے. پینڈو نے آ کے مسجد نبی دی چوکٹ پکڑ لئی. کہنے لگا کملی والے میں بڑی دور تو کلی ہونا ہے جی کل عثمان بھی نہ ملے میرے پیسے اندہ کی بنے گا. میرے آقا نے فرمایا کلی آ جائی میں دیواں گا. میں نہ ملیا میرے ابو بکر کھلو لے جائی. ابو بکر نہ ملیا میرے عمر کھلو لے جائی. عمر نہ ملیا میرے عثمان کھلو لے جائی. جے عثمان بھی نہ ملیا پھر او دے کھلو لے جائی جیڑا بار بہ کے تینوں اندر بھیجی جا رہا. کھلو لے جائے او دے کھلو لے جائے. جنہوں سمجھ آئی ہو بولے سبحان اللہ. بھائی جڑا میری گل اتفاق کردا اونچا بولے سبحان اللہ. پتہ لگیا آ جڑی ترتیب لا کے دیتی ہے نا کہ اول ابو بکر ہے دوم عمر ہے سوم عثمان ہے تے چہارم علی ہے. اے سنیاں نے ترتیب نہیں لائی. ایک قرآن تے مصطفیٰ نے لگا کے دیتی ہے. ہو سکتا ہے کسے ذہن چ خیال آجے آسی صاحب مولا علی دا تے مقام ہی بڑا ہے تے مولا علی چوتھے نمبر تے کیوں ہے نا. یاد رکھو عقیدت او نہیں جڑی میرے تے تہاڈے دل چ. عقیدت او وی جڑی سانو قرآن تے حدیث نے دسی. صحابہ نے دیکھا ایک اونٹ نے نبی پاک نو سجدہ کیتا. اونٹ نے تے اونٹ تے چلا گیا نا اپنی گل بات کر کے تے صحابہ کہندے نے یا رسول اللہ یہ اونٹ تانوں سجدہ کر سکدا ہے تے اسی نہیں کر سکدے. سانو اجازت دیو اسی تانوں سجدہ کریے. پتہ لگیا انہاں دی عقیدت یہ کہندی سی کہ سجدہ کریے پر میرے نبی نے فرمایا نہیں اے سجدہ نہیں اے بے ادبی ہو جانی ہے اے شرک ہو جانا ہے. فرمایا سجدہ ایک کی ذات نو ہے وہ رب دی ذات ہے. فرمایا جے سجدہ اللہ تو علاوہ کسی ہور نو جائز ہوندا تے میں بیوی نو حکم دیندا کہ اپنے شوہر نو سجدہ کریا کرے.
پتہ لگیا تزیم او نہیں جڑی دل وچ ہوے، تزیم او ہوندی جڑی شریعت نے دسی ہوے. ساڈا بھی دل کردا مولا علی دا مقام پہلا ہی ہوے، اسی عزت احترام تے ادب تے پیار انہاں مولا علی نہ کرنے، نبی دی آل نہ کرنے ہاں، پر ادب او نہیں جو ساڈے دل وچ، ادب ہوے جڑا نبی نے دسیا ہے. پتہ چلیا میرے ابو بکر دا پہلا نمبر، عمر دا دوسرا نمبر، عثمان دا تیسرا، علی دا چوتھا. ہو سکتا کسی نوجوان نو خیال آئے آسی صاحب علی دا چوتھا نمبر تے پھر علی دی شان معاذ اللہ گھٹ گئی. نہیں، مینوں سچی دسی کہ بعد چایا شاناں گھٹ جاندیاں نے تے میرا نبی تے 1,23,999 نبیوں تو بعد آیا. سرکار دی شان کو گھٹی تے نہیں نا، بد گئی نا. پتہ لگیا کہ آخر تے آیا شانہ گھٹ دیاں نہیں. گرامی قدر حضرات، آؤ تانوں مٹھی جی گل سناواں، آکھو کہ سبحان اللہ. پیار سناواں تانوں نبی پاک دی آل تے نبی پاک دے اصحاب دا. نوجوان مولا علی اور مرتضی شیر خدا مدینے دی گلی دے اندر جا رہے، ادھر صدیق اکبر آ رہے. دعا یاراں دی ملاقات ہوئی. حضرت صدیق اکبر نے فرمایا علی مبارک ہی ہوئے. فرمایا خیر مبارک کا دیا مبارکہ پہ دے دیو. فرمایا میں نبی پاک لے اٹھ کے آ رہے ہوں. نبی کریم فرما رہے نے جاؤ جا کے علی نو مبارکہ دیو، قیامت رو جنت دیاں ٹکٹاں میرا علی بڑھے گا. مولا علی فرما لگے خیر مبارک ابو بکر جی تو انو بھی مبارک ہوئے. فرمایا میں نو کا دیا مبارکہ پہ دے دیو، جنت دیاں ٹکٹاں تے تو سامڑنیاں نے. فرمایا تو انو بھی مبارک ہوئے. تو انو نبی نے فرمایا جنت دیاں ٹکٹاں علی بڑھے گا. مینوں نبی نے فرمایا علی یاد رکھی جنت دیاں ٹکٹاں تو بڑھے گا. انہاں ٹکٹاں تے مور صدیق دی ہوئے. زندہ باد، زندہ باد. اللہ دا آواز آیا وے کلی ہوئے فقیر دی وچوں. اللہ دا ذکر کریا کرو، دل دا زنگ اتردا ہے تے شیشہ جنہ صاف ہوئے اُنہ ہی زیادہ سونا نظر آندا ہے. تیرا شیشہ نظر صاف ہو گیا نا جے کدے اللہ دا ذکر نہ زنگ اتر گئے. رب کعبہ دی قسم ہے بیٹھا تو زمین تے ہونا تے جاتیاں تو جنت چ مار دیا. حضرت صدیق اکبر نے فرما لی قیامت نو جڑا تیرا منکر آیا میں مور کوئی نہیں لا کے دینی. تے مولا علی کہہ لگے سونیا تیرا منکر آ لیندے ٹکٹ علی بھی کدو دین لگا. جنت ہوئی جاوے گا جڑا علی دا بھی غلام ہے تے صدیق دا بھی. آدم جی نے دا ترجمہ جو کیتا کہندے نے اہل نظر کی آنکھ کا تارا علی علی، اہل نظر کی آنکھ کا تارا. جنی بھائی ذکر علی ہے جنی کری دا جڑا نبی دی اہل بیت دا نوکر ہے نا وہ بندہ ہاتھ کھڑا کرے. دیکھو کنے نہیں کھڑا کیتا، نال دا بیلی پڑھ کے کرو، دوویں ہاتھ کھڑے کرو. ہن میں کہاں گا اہل نظر کی آنکھ کا تارا. جدوں میں کہاں نا تارا جڑا سنی ماں دا پتر ہے نا جدا پیر علی ہے او انج کر کے ہاتھ جو کے نعرہ مار کے آکھے علی علی. اہل نظر کی آنکھ کا تارا، پھر بولے جے تارا اہل نظر کی آنکھ کا تارا. ہن ایتھے یاد رکھ کے پڑھیے اہل نظر کی آنکھ کا تارا. تارا تارا علی علی ٹوٹے ہوئے دلوں کا سہارا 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 علی علی. اور لوگوں یہ مغفرت کی سند ہمارے پاس کہ ہم ہیں علی کی اور ہمارا ہمارا
ہمارا علی علی اے نہ سمجھا جے میں شیر پڑے سن نبی دی حدیث کون ہے دے بالی نے فرمایا علی جد قیامت نو پل صراط دوزخ تے رکھیا جاوے گا تو دوزخ دے کنارے تے بیٹھ جاوے گا نالے دوزخ نے آکھے گا نی دوزخ ہے آ تیرا ہی آ میرا ہی آ تیرا ہی آ میرا ہی آ تیرا ہی آ میرا ہی فرمایا جیڑا تیرا ہی ہوے گا او دوزخی نہیں ہوے گا جیڑا دوزخی ہوے گا او تیرا نہیں ہوے گا اس واسطے میں کہنا ہم ہیں علی کی اور ہمارا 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 علی علی اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل نظر کی آنکھ کا تارا جڑا اہل نظر ہے او بولے اہل نظر کی آنکھ کا تارا ہن تسی پوچھو گے آسی صاحب وہ کہڑے اہل نظر نے جنہاں دی اکھاں دا تارا علی ہے مدینہ دی گلی تے دو صحابہ دی ملاقات ہونی ایک نے کہنا السلام علیکم دوسرے کہنا وعلیکم السلام دوسری مرتبہ ملنا نا تے جنہیں صبح سلام کہنا چپ رہنا جنہیں جواب دیتا انہیں کہنا السلام علیکم تے پوچھنا صبح سلام آکھیا ہون کیوں نہیں آکھیا فرمانا صبح میں سلام آکھیا سی منو 20 نیکیاں ملیاں تو جواب دیتا تینو 10 ملیاں ہن تو سلام کر تینو 20 ملن میں جواب دیوا منو 10 ملن تے 30 تیریاں 30 میریاں صحابہ اینا سلام کر دے مگر جدو حضرت ابو بکر تے علی ملتے سن رضی اللہ تعالیٰ عنہما شیر خدا تے اے مولا علی دی عادت پتہ کسی دور ہوئی ویکے نا تے حضرت ابو بکر صدیق نو کہنا السلام علیکم تے تسی سبحان اللہ گھر جا کے بولے اسی تے السلام علیکم کہندے نہیں نا اسی تے پتہ کی کہنا فون چک ہیلو ہے نا ہائے ہائے بائے بائے ٹاٹا ہے نا گڈ مارننگ گڈ آفٹرنون گڈ نون تے گڈ نائٹ اے تے ساڈے سلام ہو گئے پر اسلام چ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اپنی اولادوں کو سلام سکھاؤ خود بھی سکھو صحابہ ایک دوسرے نے پہل کر دے سن سلام کرنے چ پر مولا علی حضرت صدیق اکبر نو سلام کہندا موقع ہی نہیں سن دیندے حضرت ابو بکر صدیق دورو ویکھ کے نا تے حضرت مولا علی دورو ہی کہہ دینا السلام علیکم حضرت صدیق اکبر کہنا وعلیکم السلام ایک دن ملاقات ہوئی تے علی بھی چپ تے صدیق بھی چپ ہن صدیق اکبر انتظار کر رہے کہ مولا علی روز سلام فرماندے میں جواب دیواں پر مولا علی چپ آخر صدیق اکبر فرماندے نے السلام علیکم مولا علی کہ وعلیکم السلام صدیق اکبر نبی پاک کو لائے تے عرض کی یا رسول اللہ علی ہو رہے میرے نال ناراض ہے فرمایا کیوں عرض کی یا رسول اللہ روز سلام فرما دے اج نہیں فرمایا میرے نبی نے فرمایا بلاؤ علی نو علی آ گئے وہ اپنی شکایتاں خود نہیں سن نمٹان دے نبی پاک نو دس دے سن ایک دن حضرت ابو ذر غفاری تے حضرت بلال حبشی دے گرما گرمی ہو گئی تے حضرت ابو بکر ابو ذر غفاری غفار قبیلے دے چودھری بلال حبشی کالے غلام تے ابو ذر غفاری نو غصہ آیا تے حضرت بلال نو فرما دے چپ کر چپ کر کالیا چپ کر کالیا ہن بلال نبی دا لاڈلا اٹھ کے کھڑے ہو گئے تے کہنے لگے میں دسنا نا نبی پاک نو آکے نبی پاک نے رو کے عرض کی تھی یا رسول اللہ ابو ذر غفاری میں نو کالا آکھے نبی پاک دے تیور بدل گئے تھے حضور نے فرما بولا ذر ابو ذر غفاری نو حضرت ابو ذر غفاری آئے نا اجے مسجد نبی دے دروازے چ پہنچے تے نبی پاک بڑے جلال چا کے فرما دے ابو ذر تیرے وچوں اجے دور جاہلیت دیاں آکڑا نہیں گئیاں پتہ لگے جڑا آکڑے سمجھو جاہل ہے جہالت اکڑ ودھان دی انسان دا علم دی عاجزی ودھان دے تے جیڑا علم آکڑ پیدا کرے سمجھو علم ظاہر تے اثر کیتا باطن تے اثر کیتا ہی نہیں نبی کریم نے فرمایا ابو ذر تیرے تو دور جاہلیت دیاں آکڑاں اجے نہیں گئیاں حضرت ابو ذر غفاری تو تھے پانی پانی ہو گئے تے ہاتھ جوڑ کے کہندے سونیا تو تے تیرا رب مینوں معاف کر دے بلال میں راضی کر لینا او مسجد نبی دے دروازے دے باہر ایک چوک سی حضرت ابو ذر غفاری اس چوک وچ زمین تے لیٹ گئے اپنے رخسار اس طرح کر کے زمین تے رکھے لوگ جمع ہو گئے تے دوروں حضرت بلال پہ آمن تے حضرت ابو ذر غفاری آواز دے کے کہندے بلال آویں یار اپنا پیر ذرا میرے چہرے دے اوتے رکھ میری آکڑ ٹوٹ جاوے بلال وے یاراں دا پیار وے بلال دوڑ کے آکھے نا
حضرت ابو ذر غفاری دے کندھے تو پکڑ کے اٹھا کے کھڑا کر کے ایتھے بوسا دیتا تے بلال حبشی فرمان لگے اے چہرہ میں زمین چ رولن دینا جڑا میرے ماہی نو بڑا سونا لگدا ہے اب ایک یاراں دے یاراں نال پیار میں دیاں الحمدللہ گلاں سناواں تے بات بکھر جائے زلف محبوب دی طرح وہ اپنی شکایت نبی پاک نو کردے سن صدیق اکبر نے عرض کی تھی علی خورے میں ناراض ہے فرما بلا ولی نو علی المرتضی شیر خدا مشکل کشا آئے نا نبی پاک نے فرما علی تو ابو بکر نال ناراض ہے ان میرا جملہ سنو تے کوئی سنی ماں دا پتر اتھے چپ نہ رہے سبحان اللہ کے تاکہ عقیدے دی وضاحت ہو جائے بھائی مہران جی میرے نبی نے فرمایا علی تو صدیق نال ناراض ہے تے علی المرتضی صدیق اکبر دے چہرے والوے کے پتہ کی جملہ کہنے نے کملی والیا میرا یار ہے ہائے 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 میرا ابو بکر میرا یار ہے بھائی اجڑا علی والا ہو تے آکھیں ابو بکر میرا یار ہے تے آکھیں سونے قرآن گوائے دی میری یاری دا تے قرآن گوائے اللہ فرماتا رحماء بینہم اللہ فرماتا اے آپس جو بڑے رحم دل نے تے ایدی تے میری یاری دا تے قرآن گوائے اے میرا یار ہے حضور نے فرمایا پھر تسی رو سلام کہہ دیو تے آج کیوں نہیں آکھیا مولا علی کہہ لگے یا رسول اللہ سلام میں نہیں یہ کہنا سلام صدیق آکھے جواب میں دینا کرنا ہے میں سلام نہیں کہنا حضور نے فرمایا کو رنجش ہے کو غصہ ہے کو گل ہے عرض کی تھی سونیا نہیں فرمایا پھر سلام کیوں نہیں کہنا ان مولا علی دا جواب سنو آکھو سبحان اللہ مولا علی نے عرض کی تھی کملی والے اج رات لٹے خواب دے اندر میں جنت دی سیر پہ کر جا سا جنت دے اندر ایک بڑا حسین محل دیکھے آؤ نہ پوچھے ملائکہ محل کی دائے فرشتے کہنے لگے مولا علی کہ او دا محل ہے جیڑا پہلے سلام کردہ ہے عرض کی تھی کملی والے آؤ ان سلام ابو بکر کریا کرے جواب میں دیا کریں گا کیونکہ ابو بکر میرا یار ہے میرا دل کر دے او محل میرے یار صدیق دے وہ ایتھے یار میں کو 100 روپے ادھار نہیں دیندہ اس علی دی عظمت تو صدقے نہ جاوا دی یاری صدیق نے ایڈی پکی انہیں جنت دا محل صدیق نو دے دیتا پتہ چلیا آ جڑے نبی دے صحابہ تے اہل بیت دشمنیاں ثابت کر دینے نا دشمنی انہاں دے سینے چے انہاں دی تے یاریاں ہی بڑیاں پکیاں سن سنی ماں دا پتر بولے سبحان اللہ آ ویکھ میں تینوں انہاں دا رشتہ سناواں آخری گل سن لو تے بس اجازت مٹھے جی گل سناواں حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا دور خلافت مولا علی فرماتے نے میں رات لیٹیا تے خواب وچ کی ویکھیا کہ مسجد نبی چ اذان فجر ہو رہی خواب وچ مولا علی فرماتے نے میں اٹھیا تے وضو کیتا تے مسجد نبی چ چڑھا گیا خواب وچ فرماتے نے جتھے مصلی تے عمر فاروق بیٹھے سن اصل وچ اوتھے ویکھیا تے مسجد نبی چ نبی پاک بیٹھے ہوئے نے خواب دے اندر ہی فرماتے نے میں نبی پاک پیچھے نماز پڑھی نماز پڑھ کے جب بیٹھے تھے ایک آدمی نا کھجوراں دا ٹوکرا لے کے آ گیا تو انہیں ٹوکرا نبی پاک دے سامنے رکھیا نبی پاک نے کچھ پڑھ کے دعا کر کے تے میں نے فرماتے نے علی کھجوراں تقسیم کر مولا علی فرماتے نے میں کھجوراں ایک ایک صفحے چ لے کے ٹکرا گیا جی میں ہن لنگر ہی آئے تو نہ لنگر بنڈیا نا تے مولا علی ہوے جڑا میرے نبی دا وزیر خزانہ ہے نہیں سمجھے رب دے خزانے دا مالک کملی والا تے کملی والے دا وزیر خزانہ مولا علی المرتضی نے ان مولا علی فرماتے نے میں ساری کھجوراں بنڈیاں نا تے لیا کے ٹکرا نبی پاک دے سامنے رکھیا حضور فرماتے نے اس طرح کر کے کھجور پکڑ کے دے کے فرماتے نے علی تو بھی اپنا حصہ کھا لے مولا علی فرماتے نے کھجور میں کھا دی نا تے اجے میں کھجور کھا رہا تے آنکھ کھل گئی فرماتے ہیں جدو اکھ کھلی تے انج جویں ہون تازہ تازہ کھجور کھا کے اٹھیا کھجور دا لطف میرے منہ وچ جے فرماتے ہیں تازہ تازہ جو میں کھجور کھا کے اٹھیا فرماتے ہیں جو اکھ کھلی تے فجر دی اذان ہو رہی آپ فرماتے ہیں جو میں خواب تو بعد اٹھیا خواب وچ اٹھیا انج میں ہون اٹھیا جو میں خواب چ وضو کیتا ہن بھی کیتا مسجد نبی وال جو میں خواب وچ گیا تے ہن بھی گیا آپ فرماتے ہیں جتھے راتی خواب وچ نبی پاک نو بیٹھا ویکھیا اوتھے عمر فاروق بیٹھے نے ہن عمر فاروق نے نماز پڑھائی جو راتی نبی پاک نے پڑھائی تے اونجی نہ آپ فرماتے ہیں میں عمر پیچھے نماز پڑھی میں عمر پیچھے نماز پڑھی علی فرماتے ہیں میں عمر پیچھے نماز پڑھی انجھے گل مک نہیں گئی علی آپ فرماتے ہیں میں عمر پیچھے نماز پڑھی سچی دس جڑے عمر دے پیچھے علی نے نماز پڑھی جڑے ابو بکر پیچھے علی نماز پڑھی جڑے عثمان پیچھے علی نماز پڑھی جے علی دے امامہ نو گلہ کرے تے علی نو گل کو چنگی لگنی ہے وہ جنہ پیچھے علی نے نماز پڑھی ہے جھلیا تینوں کی لوڑے انہاں دیاں دشمنیاں پہن دی جنہ پیچھے علی آپ نماز پڑھی ہوئے
تے جے انہاں چو دشمنیاں سن تے جڑیاں علی نے نمازاں خلفائے ثلاثہ پیچھے پڑھیاں انہاں دے بارے تیرا کی خیال ہے؟ انہاں نمازاں دے بارے کی فتویٰ درو بھی دیو۔ عمر فاروق نے نماز پڑھائی تے علی فرماتے نے میں بھی پیچھے پڑھی جی راتی خواب وچ ٹوکرا کھجوراں دا آیا ہن بھی آ گیا۔ آپ فرماتے نے میں خواب دی تعبیر پہ ویکھا۔ اون جی عمر فاروق نے دعا پڑھ کے تے منہ تے ہاتھ پھیر کے مینوں فرماتے نے مولا علی ذرا کھجوراں تے ونڈو۔ مولا علی فرماتے نے میں کھجوراں ونڈدا رہیا ساریاں کھجوراں تقسیم کر کے لیا کے ٹکرا میں عمر فاروق دے سامنے رکھیا نا۔ اون جی عمر فاروق نے ایک کھجور پکڑی تے دے کے فرماتے نے علی تو بھی اپنا حصہ کھا لے۔ مولا علی فرماتے نے میں کھجور منہ چ ڈالی تے او رات والی کھجور والا ہی مزہ، اوہی رات والی کھجور دا مزہ۔ مولا علی فرماتے نے میرے دل چ خیال آیا عمر کھجور دا بڑا لطف آیا ہے، کتے ایک کھجور ہور کھلایا جائے۔ عمر فاروق فرماتے نے علی کی پہ سوچ دے ہو؟ مولا علی کہنے لگے عمر فاروق جی کھجور دا لطف بڑا آیا، ایک کھجور ہور دے دے آج۔ عمر فاروق فرمان لگے مولا علی کہ راتی کملی والے دو دے دے میں بھی دو ہی دینیا۔ جے راتی کملی والے دو دیتیاں ہوندیاں ماں بھی دو ہی دینیاں۔ اہل نظر کی آنکھ کا تارا علی علی حضرت عمر فاروق ممبر تے بیٹھے ممبر تے او عمر فاروق ممبر تے بیٹھا جڑا 22.5 لکھ یا 56 لکھ مربع میل دا کلہ وارث ہے تے مولا علی بھی بیٹھے صحابہ بیٹھے۔ امام حسین دا بچپن سی اے میرے وال ویکھو امام حسین دا بچپن مسجد نبی چا کے نا تے حضرت عمر فاروق نے اشارہ کر کے کہندے نے زمین تے آؤ ممبر تو اترو، اے میرے نانے دا ممبر ہے اپنے نانے دے ممبر تے جا کے بہو۔ جڑا کرسی تے بہ جائے اج کل سوکھا انہوں اٹھانا مر چلے لوگ کرسی تے بیٹھن واسطے تے مار بھی چھڑیا کئیاں نوں ہے نا کرسی واسطے۔ تے مینوں سچی دس جڑا ممبر رسول تے بہ جائے بولے ہی نہیں سبحان اللہ، اٹھدا جڑا نبی دے ممبر تے بیٹھا تے جنوں بٹھایا بھی نبی ہوئے۔ پر حضرت امام حسین دا بچپن تے بیٹھا کون ہے عمر فاروق، اشارہ انگلی دا کر کے کہندے نے ممبر تو اترو میرے نانے دا ممبر ہے۔ حضرت عمر فاروق اتر کے کھلو گے سامنے تے کہندے نے جی حضور حکم ہوئے، فرمایا بیٹھ جاؤ۔ عمر فاروق بیٹھ گئے، مولا علی بیٹھے، امام حسین جا کے مولا علی دی گود وچ بیٹھ گئے۔ مولا علی اٹھ کے کہنے لگے عمر فاروق اینوں ہونے پوچھو انہیں انج کیوں کیتا، مت کدھر بعد کچھ کوئی آکھے علی دا پتر سی تے علی نے آکھیا سی تے حسین نے انج تاں کیتا، ایتھے ہی سارے دے سامنے پوچھو حسین نے انج کیوں کیتا۔ عمر فاروق ممبر تے بیٹھ کے کہنے لگے حضور اے ممبر تو اتاریا جی بھی جے تے بٹھایا بھی جے، اتاریا کیوں تے بٹھایا کیوں؟ امام حسین اپنے بابا جان دی گودی چ اٹھ کے تے بار بار ٹر پے تے مڑ کے فرماتے نے میں بس چیک کرنا آیا سا نانے دے سامنے پیار کر دیو کہ بعد وچ بھی کر دیو۔ ہائے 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 میں ویکھن آیا سا نانے دے سامنے پیار کر دینے کہ بعد وچ بھی کر دینے۔ مینوں سچی دس لوگ اج کہندے نے علی نو چوتھے نمبر تے لگا دیتا تے صحابہ پہلے آپ ممبر تے مصلی تے بیٹھ کے تے خلافتاں لے لیاں، حسین نے ممبر تو اتاریا کیونکہ نبی نے بٹھایا تے پھر بٹھایا۔ کیوں بٹھایا؟ اس واسطے قیامت تک امت نو پتہ لگ جائے کہ عمر نو صرف محمد نے نہیں بٹھایا علی دے پتراں وی بٹھایا۔ ممبر تے عمر نہیں بیٹھے محمد نے بھی بٹھایا تے علی دے پترہ نے بھی بٹھایا ہے۔ انہوں کون اتار سکتا ممبر تو؟ پھر جنہوں محمد تے علی دے پترہ نے آپ بٹھایا ہوئے پتہ لگے انہوں وچ پیار تے محبتان دے انج دے رشتے سن۔ یہ وضاحت دے یہ وقت درکار ہے۔ اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے، مہران صاحب انہاں دی ساری ٹیم دی اللہ کا وشو قبول فرما کے جڑے کثیر عطا فرمائے۔ سارے بھائی لنگر بھی کھا کے جائیو، نبی پاک دے میلاد دا لنگر ہوندہ ہے نہ چھوڑیا جنا، ایک ایک لقمے پیچھے نور ہوندہ ہے۔ اللہ تعالیٰ حاضری قبول فرمائے، آمین و آخر دعوایا الحمدللہ رب العالمین۔